اے میرے فرشتیوں اے میرا بندہ بیمار ہو گیا ہے، صدقہ کردا رہے صحت دے اندر، نمازاں پڑھدا رہے صحت دے اندر، مہمان نوازیاں کردا رہے صحت دے اندر، مسجد چل کے آندا رہے صحت ہے سی تے اذان دے اندر اذان سن کے مسجد چاندا رہے پہلی صف دے اندر بیٹھا رہے، لیکن آج کسے مجبوری دی وجہ تو سفر وچ سی پہلی صف وچ پہنچ نہیں سکیا، جماعت نال جمع نماز ادا کر نہیں سکیا، بیمار ہو گئے، بیماری دی وجہ تو اے مسجد جا نہیں سکیا، مسجد دی پہلی صف نو مل نہیں سکی، جماعت دے نال نماز ادا نہیں کر سکیا۔ میرے فرشتے لکھو پہلی صف دا ثواب بھی، میرے فرشتے لکھو اے قدماں دا مسجد چل کے جان دا ثواب بھی، میرے فرشتے لکھو اے دا مسجد بیٹھن دا ثواب بھی، میرے فرشتے لکھو اے دا جماعت نال نماز ادا کرن دا ثواب بھی۔ اللہ سونیا انہیں تے جماعت نال نماز پڑھی کوئی نہیں، پھر اے عمل کیویں لکھ دئیے؟ اللہ سونیا اے تے پہلی صف وچ حاضر ہویا ہی کوئی نہیں، پھر اے عمل کیویں لکھ دئیے؟ اللہ سونیا اس بندے نے تے مسجد وال قدم اٹھائی کوئی نہیں، قدم قدم تے نیکی کیویں لکھ دئیے؟ اللہ فرماندا ہے میرے فرشتیوں تانوں پتہ ہے کہ جدوں صحت مند سی، جدوں دے تے کوئی مجبوری نہیں سی آئی، اے مسجد جاندا رہے، اے پہلی صف وچ بیٹھدا رہے، اے جماعت نال نماز پڑھدا رہے، اے دے قدم مسجد وال ترتے رہے نے۔ اج میں مجبور کر دیتا ہے، اج میں بیمار کر دیتا ہے، صحت نہیں دیتی اس لیے نہیں جا سکیا، میرا بندہ پہلے اگر عمل کردا رہے ہن کسے مجبوری دی وجہ تو نہیں کر سکیا، میرا حکم ہے جویں پہلے عمل صحت دے اندر کردا رہے اج مجبوری دی وجہ تو نہیں کر سکیا، جویں پہلے عمل گھر وچ موجود سی تے اج سفر دی وجہ تو عمل تے نیکیاں نہیں کر سکیا، میرا حکم ہے جڑیاں صحت دے اندر نیکیاں کردا رہے یا جڑیاں سفر تو بغیر اپنے گھر وچ موجودگی دے اندر نیکیاں کردا رہے اج انہیں نیکیاں نہیں بھی کیتیاں، میں اپنی رحمت دے نال انہیں نیکیاں عطا فرما رہا، اے دے نام اعمال دے اندر نیکیاں لکھ دیو، کیونکہ نیکیاں تے ہمیشہ کردا رہے جڑا جڑا بندہ نستغفرو ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبد ربك حتى يأتيك اليقين. انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین نے قرآن کریم دے 29 پارے دے آغاز اندر پہلی سورت دے اندر سورہ ملک دے اندر انسان دی تخلیق دا مقصد بیان فرمائے. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، کہ اللہ رب العالمین نے
زندگی بنائی اور موت بنائی، لیبلوکم، زندگی اور موت اللہ نے بنائی اس لیے تاکہ وہ تانوں آزما سکے۔ ایوکم احسن عملا، تواڈے وچوں سب تو زیادہ سونے عمل کون کردا ہے؟ اللہ رب العالمین نے تانوں میں زندگی دیتی اس لیے نہیں کہ اسی روزی رزق دولت مال پیسہ اکٹھا کریے، مقصد زندگی یہ نہیں، ضرورت زندگی ہے مال بنانا، پیسہ بنانا، رزق روزی اکٹھا کرنا، کھانا پینا، سونا آرام کرنا، ضرورت زندگی ہے لیکن مقصد زندگی نہیں۔ مقصد زندگی کیا ہے؟ ایوکم احسن عملا، تاکہ اللہ دیکھے کہ تواڈے وچوں اکثر عملا نہیں فرمایا کہ تواڈے وچوں بہتے عمل کون کردا ہے، زیادہ عمل کون کردا ہے، ایک دن دے اندر 100 رکعات کون پڑھدا ہے، 200 رکعات دا ریکارڈ کون قائم کردا ہے۔ اس لیے اللہ رب العالمین نے تن زندگی نہیں دیتی کہ بہتے عمل کون کردا ہے، فرمایا ایوکم احسن عملا، سب تو زیادہ سونے عمل کون کردا ہے، سب تو زیادہ بہتر اور اچھے عمل کون کردا ہے۔ اللہ رب العالمین نے کل قیامت والے دن گنتی دی مقدار نہیں شروع کرنی بھی کہ دیاں گنتیاں کنیاں نے گنو، بلکہ اللہ نے ترازو لگانا، ترازو دے اندر تول ہونا، وزن ہونا۔ تسی دیکھ لو توڑی دی ایک بہت بڑی پانڈ ہوئے، ادھروں لوہے دا ایک وٹا ہوئے، توڑی دی وڈی ساری پانڈ لوہے دے وٹے دا مقابلہ نہیں کر سکتی۔ وزن تلنے ہوتے، وزن۔ عمل چاہے تھوڑا ہی کیوں نہ ہوئے لیکن عمل سونا ہوئے، خوبصورت ہوئے۔ سونے عمل دے واسطے 3 چیزاں ضروری نے۔ سب تو پہلے بندے دا عقیدہ صحیح ہوئے، عقیدہ ٹھیک ہو، اور دوسرے نمبر تے بندہ وہ عمل سنت دے مطابق کرے، نبی علیہ السلام دے طریقے دے مطابق کرے، اور تیسرے نمبر تے عمل سونا ہونے لئی ضروری ہے کہ بندے دی نیت خالص اللہ دی رضا ہوئے، بندہ شاباش اللہ کو لینا چاہتا ہوئے، کسی اور کو نہیں۔ بہرحال جو میں بات کر رہا سا، اللہ پاک نے سانو سونے عمل کرن لئی پیدا فرمایا، اور اللہ دی زمین تے جتنے بھی اللہ دے نبی آئے نے انہاں صرف عملان تے زور نہیں دیتا بلکہ انہاں دعاواں کیتیاں نے، اللہ ساڑی زندگی ہے ساڑوں انج دے عمل کرا جیڑے عمل تینوں پسند ہو۔ یعنی خرچ تے ابو جہل بھی کردہ رہا ہے، خرچ تے ابو لہب بھی کردہ رہا ہے، لیکن نبی علیہ السلام دے صحابہ دا خرچ کرنا اللہ نو پسند ہے، ابو جہل اور ابو لہب دا خرچ کرنا رب نو پسند نہیں آیا، حالانکہ وہ بھی خرچ کر دے، عبادت تے کافر بھی کر دے رہے نے، لیکن نبی پاک دے صحابہ کرام دی عبادت اللہ نو پسند آئی ہے تے فائدہ ہویا ہے، کفار دی عبادت دا انہوں نے کوئی فائدہ نہیں ہویا، اس لئے کیونکہ وہ عبادت اللہ نو پسند نہیں آئی۔ تو معنی یہ سمجھ آیا کہ سب تو پہلے سونا عمل کرنا ہے اللہ نے اس لئے پیدا کیتا ہے، اور سونا عمل وہ ہوتا ہے جڑا عمل اللہ نو پسند ہوگا۔ اللہ دے نبی جناب سیدنا سلیمان علیہ السلام اپنے اللہ کو دعا کر رہے ہیں، اپنے مالک کو پروردگار کو دعا کی تھی، ربی اوزینی ان اشکر نعمتک اللتی، اللہ سونیا میں نو توفیق دے کہ میں تیری نعمت دا شکر ادا کراں جڑی تو میرے تے کیتی، میرے والدین تے کیتی۔ اگے جا کے دعا کی کر دینے وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَىٰ، اللہ سونیا ایسے عمل کرن دی توفیق دے جڑے عمل تینوں پسند ہو، صرف عمل کرن دی توفیق نہ دے، جڑے عمل تینوں پسند اور محبوب ہونا او عمل کرن دی توفیق عطا فرما۔ جناب سیدنا زکریا علیہ السلام نے اللہ پاک کو بیٹا منگے، اولاد دا سوال کی تھا، اے نہیں کہ اللہ سونے پتر دے، بیٹا دے، اولاد دے، نہیں، فرمایا اللہ کو دعا کی تھی وَاجْعَلْهُ رَبِّي رَضِيًّا، اللہ سونے ایسا بیٹا دے، ایسا پتر دے، وہ انج دے کام کرے جڑے کام تینوں پسند آ جائیں، انج دا بیٹا دے کہ وہ دے عمل انج دے ہون کہ وہ بیٹا انہاں عملان دی وجہ تو تینوں پسند آ جائے۔
یعنی جتنے بھی نبی آئے اللہ دی زمین تے وہ اللہ رب العالمین کو یہ ہوئی دعا کر دے رہے کہ اللہ ایسے عمل کروا جیڑے عمل تینوں پسند آ جان، کیونکہ اللہ دی زمین تے صرف اور صرف فائدہ وہی عمل دیندا ہے جیڑا عمل اللہ نو پسند ہوئے، ورنہ کوئی عمل فائدہ نہیں دیندا۔ وہ 3 غار والے بندے، صحیح بخاری دا واقعہ، مشہور واقعہ، نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا۔ وہ 3 غار اچ کی آکھن لگے، اللہ سنیا فلاں، ایک آکھن لگا اللہ سنیا اے نیکی میں کیتی سی جے تینوں پسند سی تے اپنی رحمت نال پتھر ہٹا۔ دوسرا کہنے لگا اللہ اے نیکی تیری رضا واسطے کیتی سی جے تن پسند سی، اپنی رحمت دے نال اللہ اے پتھر ہٹا۔ تیسرا بھی کہنے لگا اللہ سنیا اے عمل کیتا سی جے اے عمل تینوں پسند سی تے اپنی رحمت دے نال اس مصیبت کو نجات عطا فرما۔ اللہ پاک نے موت دے منہ وچوں انہاں نوں بچایا ہے، مصیبت تو نجات دیتی ہے، پریشانی تو نجات دیتی ہے، صرف عمل دی وجہ تو نہیں بلکہ اس عمل دی وجہ تو جیڑا عمل اللہ نو پسند سی۔ عمل وہ کرنا ہے جیڑا عمل اللہ پاک نو پسند ہوئے، صرف عملوں تے زور نہیں دینا بلکہ عمل دے نال نال یہ چیک کرنا ہے جیڑا عمل میں کر رہا ہوں یہ عمل سونا بھی ہے کہ نہیں، یہ عمل اللہ نو پسند بھی ہے کہ نہیں۔ میں ساری زندگی عمل کردا رہا ہوں، عمل اللہ نو پسند ہی نہ ہوئے، اس عمل دا کوئی فائدہ نہیں۔ اس عمل دا فائدہ ہوئے گا جیڑا عمل کی ہوئے گا، بولو اللہ نو پسند ہوئے گا۔ ہن اللہ نو پسند کیڑا عمل ہوندا ہے؟ جیڑا میں کراں، جیڑا کالا کرے گورا کرے، جیڑا سنی وابی کرن، جیڑا اہل حدیث فلاں فلاں، نہیں، اللہ نو پسند او عمل ہونا ہے جیڑا عمل مصطفیٰ کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان مبارک وچوں بیان فرمایا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا ہے کہ لوگوں اللہ پاک نو کیڑا عمل پسند ہے۔ اما جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا، صحیح بخاری دا حوالہ، نبی علیہ السلام ایک چٹائی ایک مصلی لیا، اللہ دے نبی ساری رات عبادت کرتے رہے۔ لوگاں نبی علیہ السلام دی عبادت نو دیکھیا کہ اکثر رات اللہ دے نبی عبادت کرتے نے تے تھوڑا سوندے نے، انہاں کی کیتا، انہاں بھی اپنے اپنے مصلی چک لے، رات نو انہاں ساری رات عبادت کرنی شروع کر دی تھی۔ اللہ دے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھیا کہ انہاں دی عبادت دا معمول تے ود رہا ہے، کثرت دے نال لوگ عبادت کرن پہ گئے نے، رات دی عبادت، فرضی عبادت نہیں، نفلی عبادت، اور کئی تے ساری رات دا معمول بنا چکے نے عبادت کرن۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس وقت اپنے صحابہ کرام نے فرمایا، اے میرے صحابہ اپنی جان نو تنگ نہ کرو اور اپنی اوقات تو ود کے عمل نہ کرو، جیڑا عمل تسی مستقل کر ہی نہ سکو۔ یعنی آج رات تے میں ساری رات جاگے ہاں، اگلی رات بھی جاگے ہاں، اس تو اگلی رات بھی جاگے ہاں، اس تو اگلی رات، چند راتوں میں مسلسل جاگدا رہا، جی میں رمضان جیسا کیتا، جی میں رمضان نکر بہ کے کلا تے رو رو کے اللہ مینوں معاف کر دے، مینوں معاف کر دے، رمضان تو بعد اپنے رب نو انجی بلا دیتا۔ رمضان دے اندر تے پہلی صفحے چ تھان ایتھوں ذرا مینوں جگہ دیویں، بندیاں نوں سائیڈاں تے کر کے پہلی صفحے جگہ لبدا رہا، رمضان تو بعد تے نظر ہی نہیں ہوندا۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ تھوڑے عمل کرو، انہیں کو عمل کرو جنہ کو تہاڈی جان برداشت کرے، صحیح بخاری دی حدیث سنا رہے، انہیں کو عمل کرو جنہیں کو تہاڈی جسم دی صحت اجازت دے وے، طاقت جتنی جسم دی ہوئے اتنے کو عمل کرو، زیادہ عمل نہ کرو۔ میرے صحابہ اللہ پاک نو بہتے عمل کرنا پسند نہیں بلکہ اللہ پاک نو سب تو زیادہ او عمل کرنا پسند ہے جڑا ہمیشہ کیتا جائے، بھاویں تھوڑا ہی کیوں نہ ہو، تھوڑا ہی کیوں نہ ہو۔ 2 رکعت پڑھ لو رات دی نماز لیکن مسلسل پڑھو، 4 رکعت پڑھ لو رات دی نماز لیکن مسلسل کرو۔ اللہ رب العالمین نے اپنے دین دے اندر جیڑی چیز تے سب تو زیادہ زور دیتا ہے نا، وہ بہتے عمل کرن تے زور نہیں دیتا بلکہ ہمیشہ والے عمل کرن تے زور دیتا ہے۔ اسے لئے نبی علیہ السلام نے فرمایا روزانہ اللہ پاک دی طرفوں ایک فرشتہ آسمان دنیا تے آندا ہے اور آ کے فرشتہ دعا کردا ہے، اللہ سنیا جنہیں تیرے راستے دے اندر آج صدقہ کیتا ہے اے دے رزق نو وسیع فرما دے، اے دے رزق دے بند دروازے کھول دے۔ اور دوسرا فرشتہ دعا کردا ہے، اللہ سنیا جنہیں طاقت ہون دے باوجود صدقہ نہیں کیتا اللہ اے دے رزق روزی نو تنگ کر دے۔ اور روزانہ
ہر مہینے چ نہیں، ہفتے چ ایک دن نہیں، بلکہ روزانہ انہاں فرشتیاں دی ڈیوٹی ہے۔ تو جیڑا تسی عمل ماہانہ کر دے ہو وہ روزانہ کرو، اسلام دی یہ تعلیم۔ روزانہ تسی مہینے بعد 1000 روپیہ دین دے ہو کوئی مسئلہ نہیں، اسے 1000 نو روزانہ تو تقسیم کرو، روزانہ دی روٹین بنا لو، یا تسی ماہانہ روٹین بنائیے تے کوئی مسئلہ نہیں، لیکن مستقل پکی پھر ماہانہ روٹین بنا لو۔ اس تاریخ نو میں بل ادا نہ کراں تے جرمانہ لگ جاندا ہے، میں اپنے تے پکا نافذ کر لواں۔ جے اس تاریخ نو میں مسجد دے پیسے یا کسی غریب دے پیسے یا کسی یتیم دے پیسے جو میں لگائے ہوئے نے یا کسی مدرسے دے اندر میں پیسے لگائے ہوئے نے، جے او میں ادا نہ کیتے تے اپنی جان تے انج سمجھو بوجھ بن جاوے، جرمانہ بن جاوے۔ روزانہ دی ماہانہ، ہفتہ وار یا روزانہ پکی روٹین بنا لو، اللہ پاک نے عمل سب تو زیادہ پسند ہے۔ بلکہ صحیح مسلم دی حدیث، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، نبیان دے امام نے فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا احب الاعمالی، احبا اس میں تفصیل دا سیگا ہے، یعنی سب سے زیادہ محبوب عمل، سب سے زیادہ پسندیدہ عمل، سب سے زیادہ بہتر عمل، سب سے زیادہ اچھا عمل، یعنی 100 عمل لینا انہاں 100 وچوں سب تو بہتر عمل، 1000 عمل لینا تہاڈی زندگی وچ انہاں 1000 وچوں سب تو بہتر عمل، 2 عمل لینا تہاڈی زندگی وچ انہاں 2 وچوں سب تو پہلے نمبر والا بہتر ترین عمل، اللہ نو پسندیدہ ترین عمل، اللہ نو محبوب ترین عمل ہوئے ادومھا، وہ ہمیشہ کیتا جائے، وَإِن کلا او پاویں تھوڑا ہی کیوں نہ ہوئے، وہ چاہے کم ہی کیوں نہ ہوئے، لیکن عمل کیا نہ کرنا ہے ہمیشہ والا۔ 2 باتاں میں تواڈے سامنے پیش کر چکا۔ پہلی بات یہ کہ عمل وہ کرنا ہے جڑا عمل اللہ نو پسند ہوئے، اور دوسری بات یہ کہ عمل اللہ نو وہ پسند ہے جڑا عمل ہمیشہ والا ہوئے، پاویں تھوڑا ہی کیوں نہ ہوئے۔ بلکہ اتنے میں یاد آئے امام حسن بصری رحمہ اللہ وقت عظیم تابی نے سیدہ اماں جان ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے گھارے نہ پرورش پائیے، فرماندے سن لا یکون للعمل المومن، لوگو مومن دا جڑا عمل ہوندا ہے لا یکون للعمل المومن اجل، مومن دے عمل دی جڑی حد ہے او کوئی بھی نہیں، یعنی ایک مومن اس حد تک عمل کرے پھر ایمان دے اس درجے تے پہنچ جائے کہ انہوں عمل کرنے دی ضرورت ہی نہ رہے، ایسا مومن ہو ہی نہیں سکتا۔ مومن دے عمل دی اللہ نے حد بنائی کوئی نہیں، مومن ہوئے آمینی او آمن 1 سال عمر کرے تے یا 2 سال عمر کرے، شہرن او شہرینی 1 مہینہ عمل کرے یا 2 مہینے عمل کرے، کہنے لگے واللہ لا یومنو، اللہ کی قسم یہ بندہ مومن ہو ہی نہیں سکتا جو 1 مہینہ عمل کرے یا 2 مہینے عمل کرے، 1 سال عمل کرے یا 2 سال عمل کرے، نہیں، بلکہ مومن کون ہے جو مرتے دم تک، جو اپنی موت تک ایک عمل کو شروع کرے، پھر اس عمل کو مسلسل تسلسل کے ساتھ، ہمیشگی کے ساتھ، دوام کے ساتھ، دائمی طور پہ اس عمل کو کرتا رہے، مومن وہ ہوتا ہے، ایماندار وہ ہوتا ہے۔ پھر انہوں نے اللہ کے قرآن دی اس آیت نو تلاوت کیتا، اللہ فرماندے نے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، اللہ نے اپنے نبی نے حکم دیتا ہے اے میرے محبوب پیغمبر جب تک تواڈے تے موت پاک نہ آوے اتنی دیر تک تساں عمل نہیں چھوڑنے۔ سب تو بڑی شان کس دی ہے؟ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک نے حکم ہے کہ موت دے آن تک عمل جاری رکھنا ہے۔ تو پھر کون ہے اللہ دی زمین تے جس بندے نو اللہ یہ آخ دے تو نمازاں انہیاں پڑھ چھڑیاں نے، ہن تو پڑھے نہ پڑھے تیری چھت تے کوئی فرق نہیں، تو نہ بھی پڑھے تے میں تیرے تے راضی ہو گیا، اللہ دی زمین تے ایسا کوئی بندہ نہیں۔ نبی علیہ السلام نو اللہ پاک نے موت تک عمل کرنے دی تعلیم دیتی، بلکہ ایک اور بات سنو، مسلمان ہوندا ہی ہوئے جیڑا آخری عمر تک، موت دے آخری ساتھ تک عمل کردہ رہے، مومن مسلمان کہندے ہی انہوں نے، او مسلمان ہے ہی نہیں جیڑا صبح عمل کرے تے شام نو نہ کرے، شام نو کرے تے صبح نہ کرے، 1 مہینہ عمل کرے تے 2 مہینے نہ کرے،
2 مہینے کرے تے اگلا مہینہ نہ کرے، مسلمان انہوں آندے ہی نہیں۔ عربی اچ مسلم اس اونٹ نو کہندے نے جے نک دے اندر نکیل ہوئے تے مہار مالک دے ہاتھ چ ہوئے، او انہوں سجے موڑے تے سجے تر پوے، او انہوں کھبے موڑے او کھبے تر پوے، او انہوں پیچھے موڑے او پیچھے تر پوے، او انہوں اگے توڑے او اگے تر پوے، او انہوں بٹھاوے او اونٹ بیٹھ جائے، او انہوں اٹھا کے چلانا شروع کر دے، او چلے جویں مالک آکھے۔ اونج نکیل دے اندر جڑے جس اونٹ دی نک دے اندر نکیل ہوئے، او اونٹ مالک دی مرضی دے مطابق اٹھے بوے چلے پھرے سجا کھبا اگا پیچھا اس طرح کرے، اس اونٹ نو مسلم کہندے نے۔ اور مسلمان اس بندے نو کہندے نے جڑا سر تو لے کے پیراں تک اپنے رب دی مرضی دے مطابق اپنی زندگی گزارے۔ شام آکھے صبح آکھے، دنے اللہ نے بلایا، رات نو اللہ نے بلایا، دکھائیں چ اللہ نے بلایا، سکھائیں چ اللہ نے بلایا، کسے وقت بھی رب نے بلایا۔ ججر رب کا حکم آ گیا، جس وقت آ گیا، جس جگہ تے آ گیا، مسلمان ہوندے ہی ہوئے جڑا اپنے رب دے حکم دا تابع ہوئے، جڑا اللہ دے نبی دی سنت دا تابع ہوئے، ورنہ جڑا بندہ اپنی مرضی کرے وہ مسلمان ہوندے ہی نہیں۔ مسلمان کہلان دا حقدار صرف ہوئے جڑا سر تو لے کے پیراں تک 24 گھنٹے اللہ دے حکم دی تابعداری وچ رہے، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرما برداری وچ رہے، وہ بندہ مسلمان ہے اور اسلام دی اور مسلم دی اور مومن دی تعریف ہی ہے۔ اچھا جڑا بندہ ہمیشہ عمل کرے، ہن میری گفتگو دا تیسرا پوائنٹ، فائدہ کیا ہوئے گا؟ انہوں کو فائدہ بھی ملے گا؟ جی ہاں، جڑا بندہ ہمیشہ عمل کرے گا انہوں اللہ ڈھیر سارے فائدے عطا فرمانا، ڈھیر سارے فائدے عطا فرمانا۔ پہلا فائدہ کیا ہے؟ جڑا بندہ ہمیشہ عمل کرتا رہے، یاد رکھو لوگو، پاویں تھوڑا ہی کیوں نہ کرے ہمیشہ، پاویں کم ہی کیوں نہ کرے ہمیشہ۔ جڑا بندہ ہمیشہ عمل کرتا رہے، نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث کا مطالعہ کیتا جائے تے سمجھ یہ آندی ہے ہمیشہ عمل کرن والا بندہ اگر کسے موقع تے کسے مجبوری دی وجہ تو عمل نہ بھی کر سکے، اللہ پاک نہ کیتے ہوئے عمل دا بھی پورا اجر عطا فرما دے، پورے دا پورا اجر۔ تسی حدیث پاک تے غور کرو، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا مرض العبد او سفر، کوئی بندہ کسے سفر دے اندر ہوئے یا صحت مند بندہ بیمار ہو جائے، اللہ اپنے فرشتیاں نو کم دیندے نے میرا بندہ سفر دے اندر ہے، سفر دی مجبوری دی وجہ تو فلانا عمل کردا سی لیکن نہیں کر سکیا، تسی ایدا عمل لکھ دو، اے میرے بندیوں، اے میرے فرشتیوں، اے میرا بندہ بیمار ہو گیا ہے، صدقہ کردا رہے صحت دے اندر، نمازاں پڑھدا رہے صحت دے اندر، مہمان نوازیاں کردا رہے صحت دے اندر، مسجد چل کے آندا رہے صحت ہے سی تے اذان دے اندر اذان سن کے مسجد چاندہ رہے، پہلی صف دے اندر بیٹھا رہے، لیکن آج کسے مجبوری دی وجہ تو سفر سی پہلی صف پہنچ نہیں سکیا، جماعت نال جمع نماز ادا کر نہیں سکیا، بیمار ہو گئے، بیماری دی وجہ تو اے مسجد جا نہیں سکیا، مسجد دی پہلی صف نو مل نہیں سکی، جماعت دے نال نماز ادا نہیں کر سکیا، میرے فرشتے لکھو پہلی صف دا ثواب بھی، میرے فرشتے لکھو ایدے قدمہ دا مسجد چل کے جان دا ثواب بھی، میرے فرشتے لکھو ایدہ مسجد بیٹھن دا ثواب بھی، میرے فرشتے لکھو ایدہ جماعت نال نماز ادا کرن دا ثواب بھی۔ اللہ سونے انہیں تے جماعت نال نماز پڑھی کوئی نہیں، پھر اے عمل کیویں لکھ دئیے؟ اللہ سونے اے تے پہلی صف وچ حاضر ہویا ہی کوئی نہیں، پھر اے عمل کیویں لکھ دئیے؟ اللہ سونے اس بندے نے تے مسجد وال قدم اٹھائی کوئی نہیں، قدم تے نیکی کیویں لکھ دئیے؟ اللہ فرماندا ہے میرے فرشتے ہو تانوں پتہ ہے کہ جدوں صحت مند سی، جدوں دے تے کوئی مجبوری نہیں سی آئی، اے مسجد جاندا رہے، اے پہلی صف وچ بیٹھدا رہے، اے جماعت نال نماز پڑھدا رہے، اے دے قدم مسجد وال ٹرتے رہے نے، اج میں مجبور کر دیتا ہے، اج میں بیمار کر دیتا ہے، صحت نہیں دیتی اس لیے نہیں جا سکیا، میرا بندہ پہلے اگر عمل کردا رہے ہن کسے مجبوری دی وجہ تو نہیں کر سکیا، میرا حکم ہے
جویں پہلے عمل صحت دے اندر کردا رہے اج مجبوری دی وجہ تو نہیں کر سکیا جویں پہلے عمل گھر وچ موجود سی تے اج سفر دی وجہ تو عمل تے نیکیاں نہیں کر سکیا میرا حکم ہے جڑیاں صحت دے اندر نیکیاں کردا رہے یا جڑیاں سفر تو بغیر اپنے گھر وچ موجودگی دے اندر نیکیاں کردا رہے اج یہ نیکیاں نہیں بھی کیتیاں میں اپنی رحمت دے نال انہوں نیکیاں عطا فرما رہا اے دے نام اعمال دے اندر نیکیاں لکھ دو کیونکہ نیکیاں تے ہمیشگی کردا رہے جڑا جڑا بندہ نیکیاں تے ہمیشگی کرے لوگو اللہ پاک انہوں اے رحمت عطا فرما دیندے نے کہ نام ہی کرے نیکیاں تے دیاں لکھیاں جاندیاں نے دوسرا کیا فائدہ ہوندا ہے جڑا ہمیشہ عمل کرے جڑا نیکی کو ہر نیکی دے اندر پہل کرے جڑا ہمیشہ کوئی نہ کوئی نیکی کرتا رہے او دا دوسرا فائدہ کیا ہوندا ہے ہر تنگی تو اللہ اس بندے نو نجات دیندے نے ہر پریشانی تو اللہ اس بندے نو نجات دیندے نے میں نہیں کہہ رہا لوگو اللہ پاک نے قرآن کریم دے اندر اس بات کا اعلان فرمایا اللہ پاک نے اپنے محبوب پیغمبر دی ایک تنگی دا ذکر کیتا اپنے نبی دی ایک پریشانی دا ذکر کیتا اللہ فرماندا والا قد نعلم انک یضیق صدرک بما یقولون اے نبی اسی جاننے ہاں ان لوگاں دیاں گلاں دی وجہ تو لوگاں دیاں دتیاں ہوئیاں پریشانیاں دی وجہ تو لوگاں دی مخالفت دی وجہ تو تہاڈا سینہ تنگ ہو رہا ہے تانوں پریشانی ہو رہی ہے تانوں ٹینشن ہو رہی ہے تانوں دکھ پہنچ رہے نے اے لوگ تانوں تنگ کردے نے تے تسی تنگ ہو رہے ہو میرا پیغمبر اسی تہاڈے دل دی کیفیت جاننے ہاں مخالفین دی وجہ تو تسی پریشان ہو دشمناں دی وجہ تو تسی پریشان ہو جتنے بھی لوگ تانوں تنگ کردے نے انہاں دی تنگی دی وجہ تو تہاڈا سینہ تنگ ہو رہا ہے میرا پیغمبر پریشان نہ ہو فسبح بحمد ربک وکن من الساجدین اللہ دی تسبیح بیان کردے رہو اللہ دی حمد بیان کردے رہو کہ اللہ پاک نو سجدے کردے رہو وعبد ربک حتی یاتیک الیقین ایک دن نہیں کرنے سجدے ایک دن نہیں کرنی اللہ دی عبادت جب تک زندہ ہو اللہ دی عبادت تسی کردے رہو لوگاں دی مخالفت دا جواب اسی دیندے رہواں گے لوگاں دی دشمنی دا جواب اسی دیندے رہواں گے لوگاں دی دتیاں ہوئیاں تنگیاں نو اسی دور کردے رہواں گے تواڈے دل دیاں پریشانیاں اسی اپنی رحمت دے نال دور کردے رہواں گے تواڈیاں ٹینشناں اسی اپنی رحمت دے نال دور کردے رہواں گے اے میرا نبی عبادت جاری رکھنا تہاڈا کام ہے اللہ دی پاکی بیان کرنا تہاڈا کام ہے اپنے رب دی حمد تے توصیف بیان کرنا تہاڈا کام ہے تہاڈے دشمناں نو ناکام کرنا تے تانوں کامیاب کرنا اے اللہ رب العالمین دا کام ہے پہلا فائدہ یہ ہوتا ہے جیڑا عمل بار بار جاری رکھے عمل کردا رہے روٹین بنا لے عمل دی تعطل نہ آن دے عمل پاویں تھوڑا کردا رہا سی لیکن مستقل کردا رہے پہلا فائدہ یہ ہوئے گا کہ اگر وہ کسی مجبوری دی وجہ تو عمل نہیں بھی کر سکیا نا اللہ پاک نہ کیتے ہوئے عمل دا بھی پورا ثواب عطا فرمائے گا پہلے جو کردا رہے آسانی ہے جو کردا رہے تنگی وچ نہیں کر سکے کوئی مسئلہ دوسرا فائدہ کیا ہوندا ہے لوگاں دی مخالفت دی وجہ تو رشتہ داری دی مخالفت دی وجہ تو دیگر کئی دنیا دیاں ٹینشناں دی وجہ تو اولاد دی دتی ہوئی تنگی دی وجہ تو بیوی دیاں پریشانیاں دی وجہ تو یا کوئی بیوی تے خاوند دیاں ٹینشناں دی وجہ تو دل دے اندر تنگی ہے پریشانی ہے ہمسائیگی دی معاملات دی وجہ تو دل دے اندر تنگی ہے تے پریشانی ہے یا کسی قسم دی بھی کوئی تنگی کوئی پریشانی ہے اللہ فرماندا ہے تسی اللہ دی پاکی بیان کردے رہو اللہ دی پاکی دا فائدہ ہوئے گا اللہ دی پاکی بیان کرنے دا فائدہ ہوئے گا تسی رب نو پاکی بیان کرو گے رب دی پاکی بیان کرو گے اللہ پاک تواڈے سینے نو ہر قسم دے دکھاں تے تکلیفاں تو پاک کر دے مستقل عمل کرنا ہے ہمیشہ عمل کرنا ہے اے نہیں کہ ایک دن بڑا جوش چڑھیا تے عمل کر لے لیکن بعد جو جوش ختم تے عمل چھڑ دیتے مستقل جڑا بندہ عمل کردا رہے پہلا فائدہ ہے کہ اللہ پاک اس نو نہ کیتے ہوئے اعمال دا بھی اجر عطا فرما دیندے نے کیونکہ پہلے وہ عمل کردا رہا ہے اور دوسرا فائدہ یہ ہوندا ہے اللہ دل دیاں تنگیاں تے دل دیاں پریشانیاں دور کر دیندا ہے تیسرا فائدہ کیا ہوندا ہے
جڑا جڑا بندہ نیک صالح عمل کرے تے ہمیشہ کرے روٹین نال کرے تسلسل نال کرے مسلسل کردا رہے تھوڑا ہی کیوں نہ ہوے عمل لیکن مسلسل کردا رہے دائمی عمل کردا رہے او دا تیسرا فائدہ اے ہوندا ہے اللہ پاک نو کسے موڑ تے ناکام نہیں ہون دیندے اللہ پاک نو کسے موڑ تے ہرن نہیں دیندے اللہ پاک نو کسے موڑ تے تنگ نہیں تے پریشان نہیں ہون دیندے اللہ کامیابی دا مقدر بنا لیندے نے ہر موڑ تے کامیابی دا مقدر ہونی ہے تساں ذرا غور کرو اللہ دے قرآن تے اللہ پاک نے اعلان فرمایا کامیاب لوگاں دیاں نشانیاں اپنے قرآن وچ اللہ نے دسیاں اپنے پیارے لوگاں دیاں نشانیاں اللہ پاک نے اپنے قرآن کریم دے اندر دسیاں انہاں نشانیاں وچوں ایک نشانی یہ بھی ہے اللہ فرماتا ہے والذین هم علی صلاتهم دائمون اللہ والوں کامیابی انہاں نو ملدی ہے اللہ دا فضل تے اللہ دی رحمت انہاں لوگاں نو ملدی ہے جڑے اپنی نمازاں تے ہمیشگی اختیار کردے ہون جڑی اپنی نمازاں نو ہمیشہ پڑھدے ہون جڑے نمازاں دے اندر تعطل نہ آندے جڑے نمازاں دی پابندی کردے ہون اللہ ایسے لوگاں نو کامیاب فرما دیندا ہے جناب سیدنا حضرت عبد الرحمن ابن عوف کو سوال کیتا گیا اے عبد الرحمن ابن عوف اللہ نے تانوں اتنی دولت دیتی ہے اللہ نے تانوں اتنا مال دیتا ہے مدینے تسی آئے سو تواڈے کول اپنا مکان نہیں سی مدینے تسی آئے سو تواڈے کول رہن واسطے رہائش نہیں سی مدینے جدوں تسی آئے سو تواڈے کول کھان واسطے کھانا نہیں سی اللہ پاک نے تانوں اتنی کامیابیاں دتیاں نے کہ مدینے دے بڑے تاجراں دے اندر تہاڈا شمار ہے اتنی تجارت دے چرچے نے مشہور ہو گیا عبد الرحمن ابن عوف دے بارے جے مٹی دا کاروبار بھی کرے تے اللہ سونے جیسی برکت دیندا ہے جے مٹی دا کاروبار بھی کرے تے اللہ سونے دی طرح انہوں نفع دیندا ہے عبد الرحمن ابن عوف کو پوچھا گیا اے ابن عوف تہاڈی کامیابی دی وجہ کیا ہے تسی اتنے کامیاب تاجر بنے ہو تے کیڑی وجہ تو بنے ہو انہاں تین گلاں بیان کیتیاں کہن لگے لوگوں میری کامیابی دی پہلی وجہ ہے کہ میں اپنی تجارت دی خاطر اپنے کاروبار دی خاطر اپنے دنیا دے کام کاج دی خاطر کدی نماز نہیں چھوڑی نماز نو ترجیح دیتی ہے کاروبار نو ترجیح نہیں دیتی اے نہیں کہ اے کم کر لواں تے پھر نماز پڑھاں گا انج کدی نہیں ہویا کہنا وا اے نماز پڑھ لواں تے پھر اے کام کراں گا نماز ادا ہوئے گی تے پھر اے معاملہ ہوئے گا نماز کدی نہیں چھڈی اپنے کاروبار دی وجہ تو نماز کدی نہیں چھوڑی اپنی تجارت دی وجہ تو کامیابی دی پہلی وجہ ہے ہمیشہ نماز پڑھنا تے مسلسل نماز پڑھنا دائمی نماز پڑھنا تسلسل نال نماز پڑھنا یہ پہلی وجہ ہے تے دوسری وجہ ہے بندے دے تجارت دے اندر کدی نفع آ جاندا ہے کدی نقصان آ جاندا ہے کدی حالات اوکھے آ جاندے نے کدی سوکھے آ جاندے نے کامیابی تے ناکامی تے تجارت دے اندر نفع تے نقصان تے چلدا ہی رہندا ہے کدی مینوں نقصان دا اندیشہ ہوے کدی مینوں نقصان دا خطرہ ہوے کہ ایسے سودے وچوں میں نقصان آئے گا تے میں جھوٹ بول کے غلط بیانی کر کے لوگاں نوں دھوکا دے کے نفع کما لواں انج کدی بھی نہیں ہویا نقصان ہوندا ہو جائے لیکن جھوٹ نہیں بولنا سچ تے پکا رہنا سچ نو ہمیشہ اختیار کیتا ہے سچ نو کدی نہیں چھوڑیا نقصان آندا آ جائے لیکن سچ نہیں چھوڑنا جھوٹ بول کے نفع کدی نہیں کمایا دھوکا دے کے فائدہ کدی حاصل نہیں کیتا تے تیسری گل میری کامیابی دی ہے کہ جدوں بھی تجارت کیتی ہے پیسے لئی تجارت نہیں کیتی دنیا دی دولت لئی تجارت نہیں کیتی دنیا دے مال و متاع تے نفع حاصل کرنے تجارت نہیں کیتی جدوں بھی تجارت کیتی ہے نبی دی سنت سمجھ کے کیتی ہے اللہ دے نبی دا طریقہ سمجھ کے کیتا ہے اے تجارت اس لئی کر رہے ہاں میرے نبی دی سنت ہے اللہ دے نبی دا طریقہ ہے انہاں تین وجہ تو اللہ پاک نے کامیابی عطا فرمائی ہے ہن ذرا ترکڑی دا ترازو لاؤ تے اپنے آپ نو سوچو ایتھے دکان ہمیشہ عادت بنائی ہوئے بند کر دیتی ہوئے ہون پاویں گاہک آ بھی گیا نہیں دینا سودا بابا نماز دا ٹائم ہو گیا لیکن اساں تے پوری ترتیب بنائی ہوئی ہے نا میں بھی اکثر ایک گل دسنا لیکن یاد دہانی لئی دسنا پوری ترتیب اوتھے 1:30 بجے جمعہ ہوندی اوتھے 1:15 جمعہ ہوندی اوتھے 1:45 ہوندی تے اوتھے 2 بجے ہوندی دو بندے 1:30 بجے والی جگہ تے پڑھ لین گے تے دو بندے 1:45 والی جگہ تے 6 بندے آنا تے دو بندے 2 بجے والی جگہ تے پڑھن گے گھڑی دا ٹائم رکھ کے بہنا ٹائم جدوں پورا 30
20 منٹ ہو جانا نس کے جماعت رل جانا جمعہ ادا کی جاندی مسلمان مبارک ہوئے تین حرام کاروبار ہے ایسا جمعہ دا ٹائم ہے دکان کھول کے کاروبار کر رہے ہیں دکان کھول کے نفع کما رہے ہیں حرام کما رہے ہیں حرام کما رہے ہیں بندے عبد الرحمن ابن عوف کدی نماز نہیں چھوڑی دولت دی وجہ تو تجارت دی وجہ تو کاروبار دی وجہ تو نماز مسلسل پڑھنا اس مسلسل عمل دی وجہ تو اللہ نے کامیابی دیتی ہے صرف دکانداراں تے پیچھے لگ جاواں جٹ بھی کئی ایسے نے دودھ بعد چو لیا جے نماز پہلے پڑھو پٹھے بعد پا لیا جے نماز پہلے پڑھو پانی لیٹ ہوندا ہو جائے نماز پہلے پڑھنی ہے میرے عزیزو نماز نو ترجیح دینی ہے دوسری کامیابی دی وجہ کیا ہے کہ تو ہی پتہ لگے نا سودا ہو گیا تے اوکھا ہو کے پتر نے گل کر لیے پتر نو تجربہ نہیں سی سودے وچ نقصان ہون لگا فلانے کاروبار وچ نقصان ہون لگا ہیرا پھیری کر لو لکا لو عیب جھوٹ بول لو نہیں ہمیشہ سچ کو اختیار کیا ہے ہمیشہ نماز کو اختیار کیا ہے تیسری وجہ یہ ہے تجارت کو کبھی پیسے اور دولت کے لالچ کے لیے نہیں کیا تجارت کو عبادت سمجھ کے کرتا ہوں نبی کی سنت اور نبی کا طریقہ سمجھ کے کرتا ہوں اسی لیے اللہ نے کامیابی عطا فرمائی ہے میرے عزیزوں یہ 3 باتیں اپنے اندر سام لو کامیابی ملے گی لیکن عمل ہی کوئی دسے ہے ہمیشہ والا عمل دائمی عمل کامیابی تہاڈا مقدر بنے گی پہلا فائدہ نہ کیتے ہوئے اعمال دا بھی اللہ اجر دے گا جیڑا بندہ مسلسل عمل کردا ہوئے گا دوسرا فائدہ اللہ رب العالمین تنگیاں دل دیاں ٹینشناں تے پریشانیاں نو دور کر دے گا دشمناں دے اللہ اگے اس طرح دی دیوار بنا دے گا دشمن ناکام ہو جان گے تسی کامیاب ہو گے مسلسل عمل کرن دی وجہ تو تسلسل نال ہمیشہ عمل کرن دی وجہ تو اور تیسرا کیا فائدہ ہوئے گا کامیابی تہاڈا مقدر بنے گی کدوں جدوں ہمیشہ اور مسلسل عمل کرو گے چوتھا کیا فائدہ ہوئے گا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا آکے انہیں اللہ دے نبی نو ایک شکایت لگائی تے عجیب جی شکایت ہے اللہ دے نبی ایک ایسا بندہ ہے ایک ایسا انسان ہے کانا یسلی فی اللیل اللہ دے نبی رات دے وقت تو نماز پڑھ رہے تے کلی ہی ساری دی ساری رات نماز پڑھ رہے ایک روایت دے اندر یصلی باللیل اللہ دے نبی ایک ایسے بندے نو میں جاننا ہوں جڑا بندہ رات دے وقت نماز پڑھ دے یعنی تہجد گزار انسان ہو قیام کر دے اللہ دے نبی ایک ایسا بندہ ہے جڑا قیام بھی کر دے تہجد بھی پڑھ دے اذا اصبح جدوں صبح ہوئے ساری کا تے چوری بھی کر لے نماز بھی پڑھ دے رات دی تہجد بھی پڑھ دے رات دی کئی بندے تہجد گزار نے یاد رکھیا جے تے چوری دا مطلب صرف یہ نہیں ہوندا کہ کسی دے گھر داخل ہو کے کوئی چیز دھوکا دینا بھی چوری ہے فراڈ کرنا بھی چوری ہے کسی دا حق کھا لینا بھی چوری ہے 2 نمبری کرنا بھی چوری ہے کوئی بھی انداز میں چوری دے اللہ دے نبی ایک ایسا بندہ ہے رات نو نمازاں پڑھ دے تہجداں پڑھ دے تے سویر دا ٹائم ہوندا تے چوری کر لیندا ہے اللہ دے نبی تہاڈا اس بندے دے بارے کیا خیال ہے نبیاں دے امام دا جواب سنو لوگو بڑا خوبصورت جواب اللہ دے نبی نے ارشاد فرمایا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سینھاہ بما تقول اگر واقعی انجی گل ہے جویں تو کہہ رہے ہیں کہ رات دے وقت نماز بھی پڑھ دے قیام اللیل بھی کر دے تہجد دی نماز بھی پڑھ دے تے صبح دے وقت وہ چوری بھی کر دے دھوکے بھی دین دے اللہ دے نبی نے فرمایا کوئی مسئلہ نہیں ان قریب ایدی نماز نو چوری تو روک دے گی ان قریب ایدے سجدے نو چوری تو روک دیں گے ان قریب ایدی تہجد نو چوری تو روک دے گی ان قریب ایدہ قیام نو چوری تو روک دے گا یعنی بندہ گناہاں تو بچ دے مسلسل نیکیاں کرن دی وجہ تو بندہ گناہاں تو بچ دے مسلسل عبادت کرن دی
وجہ تو بندہ گناہاں تو بچدا ہے مسلسل نماز پڑھن دی وجہ تو چوتھا فائدہ ہے سمجھ آیا لوگو جے تسی چاہندے ہو گناہاں تو بچ جائیے جے تسی چاہندے ہو اللہ دی نافرمانی تو بچ جائیے جے تسی چاہندے ہو ظلم اور زیادتی تو بچ جائیے پھر مسلسل نمازاں پڑھیا کرو مسلسل نیکیاں کریا کرو مسلسل اللہ دی عبادت کردے رہیا کرو نماز تانوں گناہ تو روکے گی نماز اللہ دی نافرمانی تو روکے گی اللہ دا قرآن بھی یہی بات سمجھا رہے ہیں اللہ فرماتا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر لوگوں نماز فحاشی تو روک دیے نماز اللہ دی نافرمانی تو روک دیے نماز گناہ تو روک دیے ہو سکتا ہے بندہ نماز بھی پڑھتا ہوئے تے گناہ بھی کرتا ہوئے لیکن دی وجہ تو نماز چھڑ نہ دے بلکہ مسلسل نماز پڑھتا رہے مسلسل نیکی کرتا رہے مسلسل نیکیاں کرن دی وجہ تو مسلسل نماز پڑھن دی وجہ تو بندہ اللہ دی نافرمانی تو دور ہو جاندا ہے بندہ نیکی دے قریب آ جاندا ہے بندہ اللہ دی اطاعت چا جاندا ہے بندہ اللہ دی فرمان برداری چا جاندا ہے جے بندہ نیکی چھڑ دے تے گناہ ہی کردا رہے پھر نبی علیہ السلام نے فرمایا ایک وقت ایسا آندا ہے بندہ جہنم دے دروازے تے جا کے کھلو جاندا ہے اے برائیاں موت دا ایسا وقت آ جائے بندے تے موت آ جائے موت دا ایک ایسا وقت آ جائے ایک گناہ کردا ہے زبان تو ایک جملہ بولدا ہے اس جملے دی وجہ تو اے بندہ جہنم دا بالن بندا یہ تے چار فائدے ایسے دسے نے میں تانوں جڑے دنیاوی فائدے نے پہلا فائدہ ہے کہ نہ بھی کیتے عمل تے پھر بھی اجر ملے گا کیڑی چیز دی وجہ تو ہمیشہ عمل کرن دی وجہ تے دوسرا فائدہ ہے کہ دل دیاں تنگیاں اللہ دور کرے گا کیڑی چیز دی وجہ تو ہمیشہ عمل کرن دی وجہ تو تیسرا فائدہ ہے اللہ کامیابیاں عطا فرمائے گا کیڑی چیز دی وجہ تو ہمیشہ عمل کرن دی وجہ تو چوتھا فائدہ ہے کہ اللہ رب العالمین مالک کریم گناہاں تو تانوں بچا لے گا نافرمانیاں تو اللہ تانوں بچا لین گے کیڑی شے دی وجہ تو ہمیشہ نیکیاں کرن دی وجہ تو مسلسل نیکیاں کرن دی وجہ تو ہن پنجواں فائدہ سنو لیکن اس تو پہلے ایک حدیث سنو پھر تانوں اس فائدے دی سمجھ آئے گا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ نیکیاں کردا رہندا ہے نیکیاں کرن دی وجہ تو ایک وقت ایسا آندا ہے بندہ جنت دے دروازے تے کھڑا ہوندا ہے جنت تے او دے درمیان صرف ایک نیکی تے ایک جملے دا فاصلہ ہوندا ہے ایک جملے دا جنت دے بوئے تے جا کے کھلو جاندا ہے نبی علیہ السلام نے فرمایا پھر اپنی زبان تو کوئی ایک ایسا جملہ بول دے آخری وقت کوئی ایک ایسی حرکت کردا ہے وہ آخری حرکت ہوندی ہے اس تو بعد انہوں موت آ جاندی ہے آپ نے فرمایا ساری زندگی دے کیتے ہوئے عمل وہ دے برباد ہو جاندے نے جنت دے بوئے تے کھلوتا ہویا بندہ جہنم میں داخل ہو جاندا ہے جہنم دا بالن بن جاندا ہے آخری حرکت تے آخری گل دی وجہ تو آخری گل دی وجہ نبی علیہ السلام نے فرمایا ساری زندگی بندہ اچھائیاں گناہ کرے نافرمانی کردا رہا ہے اللہ پاک نو ناراض کردا رہا ہے حتیٰ کہ وہ بندہ جہنم دے دروازے تے جا کھلو گا جہنم دے بوئے تے جا کھلو گا آخری عمل انہیں کوئی انجدہ کیتا ہے آخری زبان جو جملہ انہیں کوئی انجدہ بولے ہے اس آخری جملے دی وجہ تو اللہ رب العالمین اس بندے نو جہنم تو آزاد کر کے اپنی جنت دا مہمان بنا دیں دیں میں آمین میں دعا کرنا تسی آمین آکھو اللہ سان ایسے لوگاں شامل فرما دیں اللہ سانو جہنمیاں تو بچا لے اور اپنی جنت دا مہمان بنا دیں ہن غور کرنا اس حدیث تو سمجھ آیا کہ آخری جڑی گل ہوندی ہے نا آخری جڑی حرکت ہوندی ہے آخری جڑا کام ہوندا ہے نا بندہ او دی بڑی اہمیت ہے جنت دے داخلے دا سبب بھی بن سکتی ہے تے جہنم دے پالنے دا سبب بھی بن سکتی ہے آخری گل تے آخری گل جے تسی چاہندے ہو نا تہاڈی بری نہ ہوے چنگی ہوے تے پھر بھی مسلسل نیک عمل کیتے کرو کیونکہ کسے ٹائم دی آخری گل ہو سکتی ہے مومن نو کوئی پتہ نہیں کس ٹائم موت ہونی ہے کسے نو کوئی پتہ نہیں کس ٹائم موت ہونی ہے اچھے نو برے نو چھوٹے نو بڑے نو امیر نو غریب نو کسے نو کوئی پتہ نہیں کس ٹائم موت ہونی ہے ہو سکتا ہے جڑی گفتگو میں کر رہا میری آخری بات ہوئے ہو سکتا ہے جڑیاں سوچاں ہون تسی سوچ رہے ہو تہاڈی آخری گل ہوئے ہو سکتا ہے جڑا عمل کر رہے ہیں آخری عمل ہوئے آخری عمل جے تسی چاہندے ہو نا چنگا ہوئے تے جہنم دے بوئے تو بچ کے تے جنت دے مہمان بن جائیے تے پھر مسلسل عمل کر دے رہو اللہ تہاڈا خاتمہ اچھا فرما دے اللہ تہاڈا خاتمہ بہتر فرما دے گا اس لیے قرآن کریم دے اندر فرمایا ولا تموتن الا وانتم مسلمون
تانوں موت اس حال چاہے کہ تسی مسلمان ہوو، تسی اللہ دے فرما بردار ہوو، تسی مالک دے تابع دار ہوو، اور یاد رکھنا لوگو مسلسل نیکیاں کرتے رہو، مسلسل نیکیاں کرتے رہو، اللہ کھچ کے بھی تانوں نیکی والا ایسا عمل کروائے گا کہ تسی اللہ دی جنت دے مہمان بن جاؤ گے۔ روایت تے ذرا غور کرنا، اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی، انہاں دا نام سیدنا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ لگو۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ دا بیٹا ہے جدا نام عامر بن زبیر ہے۔ حضرت عامر بن زبیر صحابی دے بیٹے بھی نے تے کئی صحابہ دے شاگرد بھی نے، وقت دے بہت بڑے تابعی نے۔ حضرت عامر بن زبیر رحمہ اللہ نیکیاں کرن والے، نمازاں پڑھن والے، اللہ دی تابعداری تے فرما برداری کرن والے۔ ایک وقت ایسا آیا تو بہت زیادہ سخت بیمار ہو گئے، بیماری دی کیفیت چل دی نہیں۔ ایک ایسا دن بھی آیا جدوں سارے گھر والوں اثراتوں، طبیعتوں، چہرے دے تاثراتوں، حالتوں، کیفیتوں یہ واضح ہون لگ پیا کہ لگدا ہے آخری سال ہے، لگدا ہے آخری وقت ہے۔ رشتہ دار آ گئے نے کول، اعز و اقربا کول آ گئے نے کہ اج والد دی وفات ہون والی ہے، اج ساڈے رشتہ دار دی وفات ہون والی ہے۔ آخری ساتھ چل دے پے نے، برادری دے لوگاں نوں ویسے بھی پتہ چل جاندا ہے کہ ساڈے والد دے ہن آخری سانس نے، طبیعت دی وجہ تو پتہ چل جاندا ہے۔ سارے گھر والے کٹھے ہو کے رو رہے نے، پریشان ہو کے دکھی ہو کے بیٹھے ہوئے نے، اکھاں وچوں آنسو بہا رہے نے، لیکن صبر دے نال رو رہے نے، اپنے گریبان چاک نہیں کر رہے، اچھی اچھی چیخاں تے آوازاں نہیں مار لے۔ ویسے بندہ اپنے قریبی رشتہ دار دے دکھ نوں ویکھ کے دکھی ہو جاندا ہے، آنسو آ رہے نے رشتہ داراں دے، پریشان ہوئے بیٹھے نے رشتہ دار۔ لیکن ایک ایسا وقت آیا کہ مغرب دی اذان دا وقت ہویا، مغرب دی اذان شروع ہوئی ہے۔ حضرت عامر بن زبیر رحمہ اللہ اپنے گھر والوں نوں کہن لگے مینوں آسرا دیو، میں اپنی چار پئی تے بستر تے اٹھ کے بہنا چاہوں۔ انہاں نوں آسرا دتا گیا، بستر دے نال ٹیک لگا دتی گئی، اٹھ کے بیٹھ گئے، کہن لگے آسرا دیو میں ایتھوں کھڑے ہونا چاہنا۔ گھر والے پوچھن لگے خیر تے ہے کیوں اٹھنا چاہتے ہو، خیر تے ہے کیوں بستر تو اٹھنا چاہتے ہو، کوئی کم میں ساڈے ذمہ لاؤ، اسی کرن نوں تیار ہاں، کوئی مسئلہ تے پریشانی ہے سانوں دسو اسی حاضر ہاں، تسی اٹھ کے کدھر جانا چاہتے ہو؟ کہن لگے مینوں اٹھاؤ تے صحیح، میں اللہ دے گھر جانا چاہنا، میں مسجد دے اندر جانا چاہنا، مغرب دی نماز میں جماعت دے نال ادا کرنا چاہنا۔ سارے گھر والے کہن لگے اتنی بیماری دی شدت دے اندر دین بھی تے اجازت دیندا ہے، دین وچ بھلا اتنی سختی کتھوں آ گئی ہے؟ تسی اٹھ نہیں پے سکدے، آسرے تے سہارے نال تسی بیٹھ بھی نہیں پے سکدے، اتنی تنگی دا وقت ہے۔ سارے گھر والے پریشان نے، اسی گھر وچ وضو کروا دینے ہاں، تسی گھر وچ نماز پڑھ لو تے پھر ایتھے آرام کر لیا جے۔ کہن لگے کی کہہ رہے ہو؟ اسمع نادیاں للصلاۃ، اسمع منادیاں للصلاۃ، اذان بھی سنا تے فلا اجیب لہ، میں اذان دا جواب ہی نہ دیاں، اللہ دا پیغام سنا تے تر کے نہ جاواں، ساہ بھی جسم دے اندر ہون، ساواں دی ڈوری بھی چلدی پئی ہوے، ہلے تک موت بھی نہ آئی ہوے تے کنے چ اذان دی آواز بھی آوے تے مسجد نہ جاواں، اے کیویں ہو سکدا ہے؟ اذان دا جواب نہ دیواں، اے کیویں ہو سکدا ہے؟ بزرگو تسی بھی ذرا غور کرو، شادی دا فنکشن چل رہا ہے، روٹی کھا کے ہی نماز پڑھاں گے، بھاویں 2 گھنٹے روٹی لیٹ ہوئے، بھاویں کوئی گپ شپ ہو رہی ہے، ایک گل مکمل ہوئے گی تے پھر جا کے نماز پڑھ لواں گے۔ میرے سمیت سارے احباب وچ کمزوری موجود ہے، اینوں دور کرن دی ضرورت ہے، خاتمہ چنگا ہوئے گا۔ سارے گھر والے منتاں تے ترلے کر رہے نے، وضو اسی کروانے ہاں، تسی ایتھے ہی نماز پڑھ لو تے نماز پڑھ کے ایتھے آرام کر لو۔ حضرت عامر بن زبیر کہن لگے اسمع منادیاں للصلاۃ، اذان بھی سن فلا اجیب لہ، میں اذان دا جواب بھی نہ دیاں، میں کیسا مسلمان ہاں؟ اذان سنن تو بعد اذان دا جواب دے کہ بندہ مسجد وال تر پے، اذان سنن تو بعد
اذان دا جواب ہے اپنے کام کار چھوڑ کے بندہ مسجد وال روانہ ہو پوے مینوں سہارا دیو مینوں آسرا دیو نبیاں دے امام بھی تے آسرا لے کے مسجد دے اندر گئے سن مینوں لے کے چلو مسجد دے اندر ایک سائیڈ تو کندھے دا سہارا ایک بندے نے دیتا دوسری سائیڈ تو کندھے دا سہارا دوسرے بندے نے دیتا تو اٹھا کے مسجد دے اندر لے گئے پہلی صف دے اندر بٹھا دیتا گیا امام نے نماز پڑھانی شروع کی تھی لوگوں پہلی رکعت نماز دی مکمل ہوئی ہے رکوع تو بعد سجدے چ گئے نے پہلے سجدے دے اندر ہی اللہ پاک نے موت دے دی ہے پہلے سجدے دے اندر ہی روح پرواز ہو گئی ہے پہلے سجدے دے اندر ہی اللہ پاک نو پیارے ہو گئے نے یہ خوبصورت موت کیوں آئی ہے کیونکہ مسلسل نمازاں پڑھتے رہے یہ خوبصورت موت کیوں آئی ہے کیونکہ مسلسل ہمیشہ نیکیاں کرن دی عادت سی یہ خوبصورت موت کیوں آئی ہے اذان سنن تو بعد اذان دا جواب دین دی عادت سی مسجد دے اندر آن دی عادت سی ہمیشہ نیکیاں کرن دی عادت بناؤ لوگو اللہ پاک تنو خاتمہ بالخیر فرما دے گا ہمیشہ نیکیاں کرن دی عادت بناؤ لوگو اللہ تنو اچھی موت عطا فرما دے گا جنہوں اچھی موت مل گئی انہوں قبر بھی اچھی ملے گی جنہوں اچھی موت مل گئی انہوں حشر بھی اچھا ملے گا جنہوں اچھی موت مل گئی او دا حساب کتاب بھی آسان ہوئے گا جنہوں اچھی موت مل گئی او پل صراط والے امتحان تو ہی پاس ہوئے گا جنہوں اچھی موت مل گئی انہوں اللہ دی رضا بھی ملے گی جنہوں اچھی موت مل گئی انہوں نبی پاک دی شفاعت بھی ملے گی جنہوں اچھی موت مل گئی انہوں اللہ دے نبی دے ہتھوں حوض کوثر بھی ملے گا جنہوں اچھی موت مل گئی انہوں جنت بھی ملے گی جنہوں اچھی موت مل گئی انہوں جنتی محلات بھی ملن گے جنہوں اچھی موت مل گئی انہوں اللہ دا دیدار تے اللہ دی ملاقات بھی نصیب ہوئے گی اچھی موت کنوں ملے گی جڑا اج نماز پڑھے تے صبح نہ پڑھے نہیں لوگو جڑا صبح دی پڑھے تے ظہر دی نہ پڑھے نہیں لوگو جڑا مغرب پڑھے تے عشاء ٹائم ٹی وی تے گزار دے یا اپنے دیگر معاملات تے گزار دے نہیں لوگو جڑی مسلسل نیکیاں کرن دی عادت ہوئے گی جڑی مستقل نیکیاں کرن دی عادت ہوئے گی جڑا مستقل نیکیاں کردا ہوئے گا انہوں اللہ اچھی موت دے گا جنہوں اچھی موت مل گئی ہے لوگو دنیا بھی دی کامیاب ہو گئی ہے آخرت بھی دی کامیاب ہو گئی ہے قبر والے مسئلے وچوں بھی بندہ کامیاب ہو گیا ہے بلکہ ایک اور روایت سنو اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحیح بخاری دے اندر حدیث موجود ہے کل قیامت دا دن آئے گا اللہ دی عدالت دے اندر ایک بندہ آئے گا حساب کتاب دا شروع ہو رہا ہوئے گا نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے نو پوچھن گے میرے بندے اپنی زندگی دی کوئی نیکی تے دس تیری نیکی تے نہیں یاد ہوگے اے بندہ کہے گا اللہ سنے اتنیاں کوئی نیکیاں یاد نہیں کیونکہ میں اتنیاں نیکیاں کر نہیں سکیا ایک ایسی نیکی یاد ہے جڑی نیکی میں ہمیشہ کردا رہا ایک ایسی نیکی یاد ہے جڑی نیکی میں مسلسل کردا رہا اللہ پوچھے گا کیڑی نیکی ہے اللہ سونے تیرے بند تو مینوں مال دیتا سی تو مینوں دولت دیتی سی تو مینوں پیسہ دیتا سی لوگ مجبور ہو کے میرے کولوں مال ادھار لے جاندے سن لوگ مجبور ہو کے میرے کولوں پیسہ ادھار لے جاندے سن اللہ میں مجبور لوگاں دی مجبوری ویکھ کے انہاں نوں ادھار تے مال دے دیندا سا ادھار تے پیسے دے دیندا سا لیکن جدوں واپس کرن دا وقت آوندا سی مجبوری دی وجہ تو کچھ واپس کر دیندے سن کچھ واپس کر ہی نہیں سن سکدے کچھ ادھے واپس دے دیندے سن کچھ مجبور ہو کے نہیں سن دے سکدے اللہ تو جانے میرے کو ایک نیکی ایسی ہے مسلسل میں تیرے بندیاں تے شفقت کردا رہا مسلسل میں تیرے بندیاں نال تعاون کردا رہا ہمیشہ میں تیرے دکھی بندیاں دے دکھ سہارا بندا رہا ہمیشہ میں پریشان حالاں دی پریشانیاں تیری رحمت دے نال دور کردا رہا اللہ تو مینوں دیندا گیا میں یتیماں تے خرچ کردا رہا تو مینوں دیندا رہا میں مسکیناں تے خرچ کردا رہا تو مینوں دیندا رہا میں غریباں نال تعاون کردا رہا تو مینوں دیندا گیا دولت میں مجبوراں دے نال تعاون کردا رہا اکو نیکی یاد ہے اللہ کبھی بھی تیرے بندیاں نوں تکلیف نہیں سی دتی اکو نیکی یاد ہے اللہ ہمیشہ تیرے بندیاں نال نیکیاں تے بھلے کیتے نے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس ایک نیکی دی وجہ تو اللہ پاک اس بندے دی زندگی دے سارے گناہ معاف کر کے اپنی جنت دا مہمان بنا دے گا لوگوں
پیغام پہ مل دے جے دنیا چاہتے ہو کامیاب ہو جائے آخرت کامیاب ہو جائے نیکیاں کریا کرو تے ہمیشہ کریا کرو اللہ تہاڈی دنیا بھی کامیاب فرما دے گا تے اللہ تہاڈی آخرت بھی کامیاب فرما دے گا جیڑا رب رمضان ایسی وہی رب ہے تسی کی سمجھدے ہو ہن بھکھیاں دی بھکھ مک گئی ہے رمضان وچ رج رج کے اساں پیسہ بہایا دیگاں دیاں واریاں نہیں سن ہوندیاں پوچھو تسی اے جڑے دیگاں پکان والے نے انہاں نوں پوچھو انہاں نوں ٹائم ہی کوئی نہیں سی انہاں کول تے ہن شودے لبدے پھردے نے کوئی تے دیگ پکواوے کوئی نہیں پکواندا واری نہیں سی ہوندی مساجد دے اندر واری مقرر کروانی پیندی سی کیوں مساجد وچ انتظام نہیں ہویا کہ لوگوں روزے رکھو شوال دے روزے رکھو نبی پاک نے فرمایا جیڑا بندہ شوال دے 6 روزے رکھے گا اللہ پورے سال دے روزیاں دا ثواب عطا فرمائے گا رکھو شوال دے 6 روزے مسجد نہیں بنائے انشاءاللہ اسی افطاری دا انتظام کریں اور مستقل افطاری دا انتظام ہوئے دیگر مساجد وچ اعلان ہونا چاہیے بزرگوں تسی اپنے گھراں وچ لب کے لیاؤ کسے نے جمعرات دا روزہ رکھیا ہوئے کسے نے سوموار دا روزہ رکھیا ہوئے لیاؤ انہاں دی افطاری کرواؤ جویں اللہ پاک نے رمضان وچ افطاری دا ثواب دینا ہے نا رمضان تو بعد بھی اور رب ثواب دین تے قادر ہے اللہ او ثواب دیندا ہے افطاری کرواؤ بھوک مک گئی ہے لوگاں دی ہن کھوانا ہی نہیں کسے نوں ہن صدقہ خیرات کرنا ہی نہیں ہن تے لوگاں دے لباس پورے ہو گئے ہن تے پورا سال کسے نوں کپڑیاں دی ضرورت ہی نہیں لے کے دیو کپڑے کرو غریباں نال تعاون اور یاد رکھو او ہن رحمت جڑی لینی سی رمضان وچ مل گئی ہے ہن کوئی نہیں ضرورت رب دی رحمت دی ہن کوئی نہیں ضرورت سانو معافی تے مغفرت دی کیا ہن سانو برکت دی ضرورت کوئی نہیں اوے جویں رمضان وچ ضرورت سی اج بھی ضرورت ہے کل بھی ضرورت ہے اللہ دا بندہ اللہ دی رحمت تو مستغنا ہو ہی نہیں سکدا نبیوں دے امام نے فرمایا میرے صحابہ کوئی بندہ اپنے عملاں دی بنیاد تے اللہ دی جنت نہیں جا سکے گا صحابہ کرام نے عرض کی تھی اللہ دے نبی کیا تسی بھی اپنے اعمال دی بنیاد تے صحابہ دے ذہن وچ عمل سن جڑے اعمال دی وجہ تو نبی پاک دے پیر زخمی ہو جاندے سن صحابہ دے ذہن دے اندر او عبادتاں سن نبی پاک دیاں جڑے عبادتاں دی وجہ تو نبی پاک دے پاؤں مبارک سوج جاندے ہوندے سن اللہ دے نبی اتنے سپارے ایک رکعت پڑھن والے پیغمبر ہو تسی اتنیاں نیکیاں کرن والے ہو کیا تسی بھی اپنے عملاں دی وجہ تو اللہ دی جنت نہیں جا سکو گے صحیح بخاری دا حوالہ ہے لوگو نبیاں دے امام نے فرمایا نہیں میرے صحابہ میں بھی اللہ دی رحمت دے سہارے دے بغیر اللہ دی جنت نہیں جا سکا میں اللہ دی جنت جاواں گا رب دی رحمت نال تو پھر کوئی بھی اللہ دی زمین تے ایسا بندہ نہیں جنہوں 1 منٹ دے اندر بھی اللہ دی رحمت دی ضرورت نہ ہوئے ہر سال اللہ دی رحمت دی ضرورت ہے محتاج ہاں سے اللہ دی رحمت دے دنیا اندر بھی آخرت اندر بھی اور جویں رمضان وچ اللہ دی رحمت دی ضرورت سی سانو اج بھی ضرورت ہے منگو اپنے رب کو رحمت ہن بند نہیں کر دیتی اللہ نے رحمت دے دروازے کہ ہن تانوں ملنی کوئی نہیں اج بھی اللہ معاف کر رہا ہے اج بھی اللہ جہنم تو آزادیاں دے رہا ہے اج بھی اللہ رحمت دے رہا ہے اج بھی اللہ برکت دے رہے ہیں اج بھی اللہ اپنے بندیاں نال راضی ہو رہے ہیں منگو میرے بزرگوں دوستو اللہ دا در نہیں چھوڑنا مسلمان ہوندے ہی ہوئے جڑا سر تو لے کے پیراں تک صبح ہوئے یا شام دن ہوئے یا رات اپنی دین نال چمٹیا رہے استقامت اختیار کرے دین نال جڑیا رہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دیاں احادیث دا مطالعہ کرو پھر دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب دکھاں تے پریشانیاں تے ٹینشناں کولوں نجات چاہندے ہو بھاویں تھوڑا عملی کیوں نہ ہوئے کرنا ہمیشہ جناب سعید بن مسیب رحمہ اللہ کبار تابعین شامل صحابہ کرام دی شاگردی حاصل فرماندے نے لوگوں 40 سال ہو گیا 40 سال میں نے ایک بھی اذان ایسی یاد نہیں مؤذن نے اذان دیتی ہوئے تو اس تو پہلے میں مسجد دی پہلی صف وچ نہ بیٹھا ہوں ایک بھی 40 سال اذان ایسی یاد نہیں ہفتے بعد جمعہ ہوندا ہے اور رش لگے ہوندے سن پھر بھی الحمدللہ میں تہاڈا شکریہ بھی ادا کرنا تانوں مبارکباد بھی دینا ساڈی مسجد دا ماحول ہے رمضان ہوے یا غیر رمضان ہوے ظاہری بات ہے کچھ نہ کچھ فرق تے پیندا ہے لیکن ڈھیر سارے لوگ جمعے تو پہلے تشریف لیاندے نے عادت بناؤ لوگوں اپنی جمعے دی اذان تو پہلے مسجد وچ موجود ہونا ہے روٹین بناؤ اپنی جمعے دی اذان تو پہلے کچھ دا کچھ ہو جائے میری پکی تے پختہ روٹین ہوئے اپنے رب نو آکھاں اللہ سونیا روزانہ مجبوری دی وجہ تو اگر اذان تو پہلے نہیں سا پہنچ سکتا ایک عمل میرے کول بھی انجدا ہے ایک نیکی میرے کول بھی انجدی ہے اللہ جمعے دی اذان جدوں نہیں ہوندی سی میں مسجد دی صف وچ موجود ہوں
اللہ جدوں بھی جمعے دی اذان آئی ہے میں مسجد دے اندر ہوندا سا رب کولوں نیکی لے کے جاؤ رب دے سامنے نیکی پیش کرو میں نے امید ہے لوگو اللہ زندگی دے گناہ معاف کر کے اللہ اپنی جنت عطا فرمائے گا ضرور عطا فرمائے گا لیکن نیکیاں رب دے کو لے کے جاؤ اگلی نیکی تے غور کرو ذکر اذکار بھی نہیں چھڑنا حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ نو بھیجیا فاطمہ جا نبی پاک کو غلام آئے ہوئے نے اللہ دے نبی نو آکھو کوئی غلام دین کوئی گھر دا گزارا چلے گا کام شام کرے گا نبی علیہ السلام کو ماں جی فاطمہ آئیاں اللہ دے نبی نے فرمایا فاطمہ غلام دا ایک فائدہ ہوئے گا غلام دا ایک فائدہ ہوئے گا لیکن میں تینوں وہ کام نہ دساں جے دے ڈبل فائدے ہون غلام دا تے ہوئی کام ہوئے گا تو اڈے کام شام کرے گا لیکن ایک کام میں تو انہوں دسان لگا وہ کام کر لو کام شام بھی ہو جان گے تے تھکاوٹاں بھی لتھ جان گیا تے ٹینشناں بھی دور ہو جان گی جی بابا جان دسو آپ نے فرمایا رات میں سون لگیا 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ 34 واری اللہ اکبر یا 33 واری اللہ اکبر پڑھ کے آخر تے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وہو علی کل شیء قدیر لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر اے پڑھ لو میں آج بھی کہہ رہا ہوں بزرگوں اس یقین نال پڑھو اس امید نال پڑھو کہ اے اللہ دے نبی دی دسی ہوئی حدیث ہے اللہ ضرور تھکاوٹ اتارے گا جنہ مرضی ٹوٹا پہ توڑا جسم جتنی مرضی توڑے دماغ ٹینشن تے پریشانی ہے یقین مصطفیٰ دی حدیث تے ہوئے این الیقین ہوئے پکا دلوں یقین ہوئے توڑا اپنا پختہ یقین ہوئے یقین تے اعتماد نبی دی حدیث تے تسی کر لو ٹوٹے جسم نو اللہ پاک سکون تے آرام والی نیند عطا فرمائے گا حضرت علی فرماندے نے غور کریا جے تقریباً 40 سال دے عرصے دے بعد یہ حضرت علی حدیث بیان کی تھی تے جڑے بندے نے سنی ہے نا گل انہیں کہا دی کیا تسی بھی اس گل تے عمل کردے رہے ہو 40 سال دے بعد حدیث بیان ہو رہی کیا تسی بھی اس حدیث تے عمل کردے رہے ہو حضرت علی فرمان لگے جس دن تو میں نبی پاک تو یہ حدیث سنی سی اس دن تو لے کے آج تک 40 سال دے قریب عرصہ ہو چکا سی تقریباً کہنے لگے اس عرصے دے اندر ایک رات بھی ایسی نہیں آئی جس رات میں یہ ذکر نہ کیتا ہوئے میں دسو پچھلے سال بھی تو سائیں حدیث سنی زندگی ہوگی ہے تو انہیں حدیث سن دیا ہویا عادت کیوں نہیں جے بنائی پکی عادت بناؤ انہیں انشاءاللہ آکھو اسی عادت بناوان گے انشاءاللہ روزانہ پڑھاں گے انشاءاللہ غور کرے آجے اگلے جملے توڑے سینے چے ٹھنڈ پوے راوی کہن لگا اے علی اچھا کوئی بھی ایسی رات نہیں آئی جس رات تسی اے وظیفہ نہ کیتا ہوئے کہن لگے نہیں انہیں اگلا سوال کیتا جنگ صفین جدوں ہوئی جدوں قتل ہو رہے سن ادھروں بھی اور سب تو بڑا مشکل مرحلہ سی مسلمان قتل ہو رہے سن علی تے بڑا مشکل دا وقت سی اس رات بھی تساں ذکر کیتا سی حضرت علی فرمان لگے جی ہاں جنگ دی والی رات جنگ دی حالت دے اندر بھی میں نبی دی دسی ہوئی اس حدیث نو نہیں بھولیا اس رات بھی میں ذکر کر کے ستا روزانہ عادت بناؤ روزانہ دی ترتیب بناؤ پہلا عمل یہ دسیا کہ جمعے دی اذان تو پہلے انشاءاللہ جمعے چونے سارے آکھو انشاءاللہ آؤ گے نا انشاءاللہ جمعے دی اذان تو پہلے ہونا ہے ثواب لینے اللہ کو اور رب دے ہاں نیکی پیش کرنی ہے اللہ ایک نیکی ساڑھے کو ایسی ہے جدے کدی کمی کوتاہی نہیں کی تھی ہفتے بعد دی ایک نیکی ہے دوسری نیکی ہے دسی ہے لوگوں رات دے وقت سون لگیا یہ ذکر کر کے سونا ہے کرو گے انشاءاللہ تیسری نیکی سنو اما جان سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک دن تے ایک رات 12 رکعت دا اہتمام کرے گا جنہاں سنت موقدہ آنے ہیں 2 فجر دی نماز تو پہلے والیاں سنتا 4 ظہر دی نماز تو پہلے والیاں سنتا 6 ہو گئیاں 2 ظہر دی نماز تو بعد والیاں سنتا 8 ہو گئیاں اور 2 مغرب دی نماز تو بعد والیاں سنتا 10 ہو گئیاں اور 2 عشاء دی نماز تو بعد والیاں سنتا 12 رکعتاں بندیاں نے نبی علیہ السلام نے فرمایا جڑا ایک دن تے ایک رات 12 رکعتاں نماز ادا کرے گا یہ نفل نماز سنت نماز یہ جڑا بندہ ادا کرے گا اللہ جنت دے اندر اس بندے دا محل تیار فرمائے گا اما جان فرمانیاں نے میں جس دن تو یہ حدیث سنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری زندگی تک اس حدیث تے عمل کر دی رہی ہیں کبھی بھی میری زندگی چینج دا دن نہیں آیا جس دن یا جس رات میں اے رکعتاں چھڑ دیتیاں ہون اگلی گل تے غور کرنا راوی بیان کر دینے جنہ اما
حبیبہ کو حدیث سنی سی آندے نے جس دن تو میں ماں حبیبہ کو سنی ہے پوری زندگی ایک دن بھی نہیں ایسا آیا جس دن میں رکعتاں چھڑ دیتی ہوں میں نے تیسرا راوی بیان کرتا ہے جس دن میں یہ حدیث سنی سی اس دن تو اس دن تک کوئی بھی ایسا دن نہیں آیا جس دن میں رات 12 رکعتاں چھڑ دیتی ہوں چوتھا راوی بیان کرتا ہے پنجواں راوی بیان کرتا ہے زندگی ایسا دن آیا ہی نہیں جس رات دے اندر میں یہ 12 رکعت پڑھیاں نہ ہون کیونکہ نظر سی تے اللہ دی جنت دے محل تے سی دنیاوی محل تے نظر نہیں جنتی محل تے جنہاں دیاں نظراں ہون انہاں دیاں نفلاں تے سنتاں نہیں رہندیاں انہاں دیاں فرضی نمازاں نہیں جے رہندیاں اور تیسرا عمل جڑا میں تواڈے سامنے پیش کرنا ہے میں ویسے تے ڈھیر سارے عمل نے لیکن تیسرا عمل جڑا پیش کرنا ہے حضرت نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز تو بعد فرضی نماز تو بعد ایت الکرسی پڑھے کی ایت الکرسی پڑھے نبی علیہ السلام نے فرمایا او دے درمیان تے جنت دے درمیان فاصلہ صرف موت دا ہے فاصلہ صرف موت دا ہے جو ہی موت آئے گی قبر جنت دی کھڑکی کھل جائے گی قبر دے اندر جنت دا لباس ملے گا جنت دا بستر ملے گا اس بندے نو جڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھے گا امام ابن تیمیہ فرما دینے جس دن تمہیں حدیث سنیے پوری زندگی دی کوئی ایسی نماز نہیں جس نماز تو بعد میں ایت الکرسی تلاوت نہیں کی تھی اس ذہن دے نال اس سوچ دے نال لوگوں ڈھیر سارے ایسے واقعات نے جڑے میں تواڈے سامنے بیان کر سکدا لیکن ایک اور واقعہ سنو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان کردے نے فرماندے نے کہ رات نو خواب آئی مینوں خواب دے اندر دو بندے مینوں پکڑ کے اگ ول لے جا رہے نے تے ایک فرشتہ آیا کہنے لگا ابن عمر تیری جگہ یہ نہیں کہندے نے جدوں میں اگ دے قریب گیا نا جہنم سی جہنم دے قریب گیا میں گھبران لگ پیا میں پریشان ہویا ایک فرشتے نے آ کے خوشخبری دیتی عبداللہ بن عمر پریشان نہ ہو تیری یہ تھا نہیں تیری یہ جگہ نہیں تیری یہ جگہ نہیں آندے نے صبح ٹائم میں نے خواب جدوں یاد آئی میں نبی علیہ السلام تو ڈائریکٹ نہ پوچھیا بلکہ اپنی بہن میں انہوں نے دسی خواب کہ میں نے خواب آئیے تے اس خواب دے بارے نبی علیہ السلام کو پوچھنا ہے میری بہن نے اللہ دے محبوب پیغمبر سیدہ حفصہ جو کہ حضرت عمر دی بیٹی سن حضرت عبداللہ بن عمر دی بہن سن نبی پاک دی گھر والی سن انہاں پوچھا نبی علیہ السلام نے 4 باتاں کیتیاں 4 لفظ بولے آپ نے فرمایا نعم الرجل جیڑا عبداللہ بن عمر ہے ایک بہت اچھا انسان ہے اگر قیام اللیل کردا رہے اگر تہجد کی نماز پڑھدا رہے حضرت عبداللہ بن عمر دے شاگرد جناب نافع یا جناب مجاہد فرماندے نے 84 یا 86 سال دی عمر تک حضرت عبداللہ بن عمر زندہ رہے نے اللہ دی زمین پہ پورے 84 یا 86 سال دے اندر ایک رات بھی ایسی نہیں جس رات دے اندر عبداللہ بن عمر نے حدیث سنن تو بعد اپنی تہجد چھوڑ دی تھی مستقل تہجد پڑھ دے رہے 2 رکعت پڑھ لو لوگو 2 رکعت لیکن مسلسل پڑھو اللہ پاک اچھی موت بھی دے گا اللہ دنیا بھی کامیاب فرمائے گا اللہ آخرت بھی کامیاب فرمائے گا لیکن آخری ایک بات کرنی ہے کئی بندے آندے نے ساڈی کوشش ہوندی ہے یہ عمل کرن دی لیکن کر نہیں سکدے مجبوری ہے کی کریے عادت بنان دی کوشش کرنے ہاں لیکن بندی نہیں میں قرآن و حدیث وچوں تواڈے سامنے آخری 2 منٹ اے دا حل بھی پیش کر دینا جے تسی کوشش کرو گے نا انشاءاللہ ضرور اللہ توفیق دے گا ضرور اللہ توفیق دے گا لیکن کرنا کی ہے اپنے اللہ کو دعا کرنی توفیق نہیں منگی اسی کبھی میں دعا لے موضوع دسیا سی تو وضاحتاً جمعے دے اندر کہ لوگوں کئی مرتبہ انج ہوندا ہے چندے دا اعلان ہوئے یا کسی جگہ تے خرچ کرن دا اعلان ہوئے ساڈے کول پیسے نہیں ہوندے اسی چپ کر کے بیٹھے رہنے ہاں اسی آنے لے اے ساڈی گل ہی نہیں ہوئی گل ہی کسے ہور دی ساڈے کو ہے گے نہیں پیسے جے تیرے کول نہیں ہے گے تو توفیق بھی نہیں مانگ سکدا اللہ کول اللہ اے کام او دے کول لے رہے ہیں میرے کو کیوں نہیں لے سکدا اللہ انہوں بھی تے پیسے تو دیتے نے اللہ انہوں بھی تے مال تو دیتا ہے او دی اپنی کوئی کمال نہیں اللہ کمال سارے تیرے نے جے دین دا کم ایدے کو کروا سکنا ہے میرے کو کیوں نہیں کروا سکدا اللہ دین دا کم فلانے بندے کو کروا سکنا ہے میرے کو کیوں نہیں کروا سکدا اور یہ دیکھ کوئی حسد نہیں ہوندا آپ نے فرمایا 2 چیزیں کوئی حسد نہیں ایک قرآن دی تلاوت دا معاملہ ہوئے
بندہ آکھے نے ایک سپارہ پڑھے ہے میں 2 پڑھاں گا, انہیں 2 پڑھے نے میں 3 پڑھاں گا, یہ کوئی حسد نہیں, یہ کوئی مقابلہ اے دے اندر جائز ہے. اور دوسرے نمبر پہ آپ نے فرمایا خرچ کرنے چ بھی کوئی حسد نہیں, یعنی انہیں روپیہ خرچ کیتا ہے میں 2 کراں گا, انہیں 2 کیتے نے میں 10 کراں گا, انہیں 1000 خرچ کیتا ہے میں 2000 خرچ کراں گا, یہ حسد نہیں. باقی معاملات حالانکہ حسد ہوندا ہے تباہی دا سبب بندا ہے, لیکن جڑا بندہ اس چیز وچ مقابلہ کرے اللہ پاک تباہی دا سبب نہیں بناندے بلکہ کامیابی دا ذریعہ بنا دیندے نے. منگیا کر اللہ کو توفیق, روزانہ سوال کریا کر اللہ کو, اللہ یہ کام میرے کول کروا, اللہ یہ نیکی میرے کول کروا. رب کولوں دعا کریا کر. نبیاں دے امام روزانہ اپنے رب کولوں دعا کردے سن. کیڑی دعا؟ یا مقلب القلوب صرف قلبی علی دینک, یا مقلب القلوب صرف قلبی علی طاعتک. اے مالک و پروردگار دلوں کو پھیرنے والے میرا دل اپنے دین کی طرف پھیر دے. نبی دعا کردے ہوندے سن اے دلاں نو پھیرن والے, دلاں تے تیرا قبضہ ہے, دل تیرے ہاتھ وچ نے, ادھر پھیرے یا ادھر پھیرے. میرے دل دی تمنا تے میری دعا اے وے اللہ میرے دل نو اپنے دین نال پھیر, میرے دل نو اپنی اطاعت نال پھیر. حضرت عبداللہ بن حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک نے ایک میں دعا سکھائی سی, او دعا بڑی برکت والی ہے, تانوں بھی آندی ہے لیکن روزانہ منگیا کرو. آندے نے نبی علیہ السلام نے فرمایا سی اے معاذ بن جبل ہر نماز تو بعد اللہ کو دعا کیتا کر اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک, یا ربی اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک. اللہ سونیا مینوں تیری مدد چاہیے, تیرا شکر کرن وچ بھی میں شکر نہیں کر سکدا لیکن اللہ میں شکر کرن دی توفیق دے. اللہ میں تیرا ذکر نہیں کر سکدا میں ذکر کرن دی توفیق دے. اللہ میں تیری سونی عبادت نہیں کر سکدا, اللہ توفیق دا مالک تو ہے, میں سونی عبادت کرن دی توفیق دے. حضرت معاذ ابن جبل فرماندے نے جس دن تو نبی پاک نے دعا سکھائی سی پوری زندگی دے اندر کوئی نماز ایسی نہیں جس نماز تو بعد میں دعا اپنے رب کو نہ منگی ہو. روزانہ منگو یہ دعا, اللہ پاک تو نیکی تے استقامت دے گا, اللہ ہمیشہ نیکیاں کرن دی توفیق دے گا. اور دوسری گزارش ہے گناہاں تو بچنا پائے گا تے اللہ رب العالمین ضرور تو نیکیاں کرن دی توفیق دے گا. مستقل اللہ نیکیاں کرن دی توفیق دے گا کدوں؟ جدوں بندے گناہاں کولوں بچن گے. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نو کچھ بندے آ کے کہنے لگے لا نستطيع قیام اللیل, اسی قیام کرن دی کوشش کرنے ہوں لیکن طاقت ہی نہیں رکھ دے. رات نو اٹھن دی کوشش کری دیے لیکن اٹھ ہی نہیں سکدے. میرا دل ہوندا ہے رات نو تہجد پڑھن دا لیکن پڑھ ہی نہیں سکدا, جاگ ہی نہیں ہوندی, میں مجبور ہاں کی کراں. حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن مسعود فرمان لگے ابعدتکم ذنوبکم ابعدکم ذنوبکم, اے جڑے تانوں توفیق نہیں نہ ملدی پئی راتی اٹھن دی اصل وچ تواڈے گناہاں دی نحوست ہے, گناہاں کولوں دوری تسی اختیار کر لو. اللہ رات نو نماز پڑھن دی توفیق عطا فرما دے. اللہ رات نو تہجداں پڑھن دی توفیق دے گا, گناہاں تو بچن دی. ڈھیر سارے ایسے گناہ ہیں جنہاں تو تسی بچو گے لیکن ایک ایسا گناہ ہے جنہاں تو ساڈے بندے نہیں بچدے. او گناہ پتہ کی ہے؟ اسی لوگاں دے بارے بری سوچ رکھنے ہاں. میں اس دے اوتے بھی پورے بلکہ 3 جمعے پڑھائے نے بری سوچ اور اچھی سوچ دے بارے. ہمیشہ ہر کسی دے بارے اچھی سوچ رکھیا کرو. میں کئی ائمہ دے بارے پڑھیا ہے. ایک امام صاحب دے بارے میں پڑھیا ہے, وہ کہندے نے میں روزانہ تہجد پڑھدا ساں تے پورا سال مینوں تہجد دی توفیق نہیں ملی. پورا سال میں تہجد نہیں پڑھ سکیا, مینوں تہجد دی توفیق نہیں ملی. میں پریشان ہو گیا مینوں کیوں توفیق نہیں پئی ملدی, مینوں روزانہ توفیق ملدی سی. آندے نے ایک بندے نوں میں تہجد وچ روندیاں ویکھیا سی, میں بھی تہجد پڑھ رہا سا, او تہجد وچ رو رہا سی. میں او دے بارے سوچیا ویکھ ایویں مینوں وکھان لئی روندا پیا, اینوں اللہ دا ڈر کوئی نہیں. بری سوچ رکھی او دے بارے, برا گمان رکھیا او دے بارے, بد گمانی رکھی او دے بارے, کسے دی نیت تے کسے دی نیکی تے شک کیتا. اللہ پاک نے تہجد دی توفیق کھو لئی. ساڈے کولوں جڑی نیکیاں دی توفیق کھویج گئی ہے نا, او دی وجہ اے وے اسی لوگاں دے بارے برا سوچنے ہاں. برا نہیں سوچنا, اللہ نیکی دی توفیق عطا فرمائے گا. 4 باتاں بیان کیتیاں. اللہ نے سن پیدا کیتا ہے سونے عمل کرن واسطے. سونے عمل ہون گے تے اللہ انہاں عملاں دا فائدہ دے گا, ورنہ ہر عمل تے ہر نیکی دا فائدہ نہیں ملدا. اس نیکی دا فائدہ ملدا ہے, اس عمل دا فائدہ ملدا ہے
ہے جڑا عمل کی ہوئے اللہ نو پسند ہوئے تے سونا ہوئے، اور دوسرے نمبر تے اللہ نو پسند عمل کیڑا ہے جڑا ہمیشہ کرن والا عمل ہوئے، تیسرے نمبر تے تو کچھ ایسے اعمال دسے نے جڑے ہمیشہ کرنے نے، چوتھے نمبر تے ایک گل دسیے کہ ہمیشہ عمل ہون گے کداں، اللہ کو توفیق منگنی ہے، رب کو سوال کرنا ہے اللہ میں اے نیکی کرن دی توفیق دے۔ اج ہی دعا کرنے اللہ سونیا اگلا جڑا جمعہ ہے نا وہ پہلی صف وچ ادا کرن دی توفیق عطا فرما، اللہ جڑا اگلا جمعہ ہے نا وہ پہلی اذان تو پہلے مسجد وچ حاضر ہون دی توفیق عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ۔